ہویا ہے یہ تواڈے چوں کوئی بندہ نہیں کہہ سکتا سانوں ہوندا نہیں تے با واضح بلند سینے دا زور لا کے میں خطبے دے شروع وچ عرض کیتی ہے اج دا دن سیدہ فاطمہ زہرا دی بارگاہ سلامی عرض کرنی ہے تے سیدہ پاک کسے سوالی نو خالی نہیں جان دیندے آپ دے در تے جنہیں جو بھی منگیا عطا کر دیندیاں نے کیوں نہ سی پھر با واضح بلند لوکاں نوں درس صحیح دئیے عظمت آل نبی بول نہ جانا عظمت آل نبی بول عظمت آل نبی بول نہ جانا عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت عظمت آل نبی عظمت آل نبی بول نہ جانا لوگو درد اولاد علی بول نہ جانا لوگو درد اولاد علی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے دعا کرو رب توفیق دے دے وے جدو اسرائیل میرا تے تیرا تعارف پوچھے جدو اسرائیل پوچھے تیرا تعارف کیے رب مینوں تینوں توفیق دے دے وے اسی عرض کریے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا جن دی ماں نے سیدہ زہرا دا نام لے کے گڑتی دیتی ہو بولے یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو اللہ دی قسم جدو میرا تیرا جنازہ جاندہ ہوئے جدو میں تے تو اس دنیا تو چلے جائیے ساڈا تعارف کوئی یہ نہ کرواوے قاری صاحب کوئی یہ تعارف نہ کروائے حافظ صاحب کوئی یہ تعارف نہ کروائے اے خطیب کوئی یہ تعارف نہ کروائے اے امام مسجد کوئی یہ تعارف نہ کروائے بڑا وڈا تاجر کوئی یہ تعارف نہ کروائے اے بڑیاں شانہ دا مالک اے دا بڑے وڈے کنبے نال تعلق کوئی یہ نہ تعارف کروائے جدو میرا تیرا جنازہ لوگ لے کے جاندے ہون لوگ اشارے کر کر کے پوچھن اے جان والا جنازہ کیدا جا رہا ہے رب توفیق دے دے لوگ
لوگ اشارے کر کر کے آکھن یہ گدائے در زہرا، یہ گدائے در زہرا، یہ گدائے در زہرا، یہ گدائے در زہرا، اپنے والی اشارہ کر کے کہہ لے میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں، بتانا لوگو جب لوگ پوچھن اے دسیا جے اے گدائے در زہرا،